لال نہ کرے میں تسے مولوی تے مفتی تے امام تے پیر تے گدی نشین میں کسے دنیا تے مجاور دی بات نو دین کیویں مننا جدی تصدیق محمد دی زبان نہ کرے. اے میرا مسلک کے منہج اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے اسی انہوں دین نہیں مانتے جیڑی کسے مولوی دی سنت ہوئے تے بدعات شامل کر کے پیچھے لیبل لانا یہ بدعت حسنہ ہے. تے قرآن نبی علیہ السلام نے کی فرمایا کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار. ہر بدعت گمراہی ہے تے ہر گمراہی جہنم دا گڑھ جہنم دا بالن ہے. آئیے حامینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث اور سنیے. یہ صحیح مسلم دی روایت ہے. آقا فرماندے نے لا تختص لیلۃ الجمعۃ بقیام من بین اللیالی ولا تخص یوم الجمعۃ بصیام من بین الایام الا ان یکون فی صوم یصومہ احدکم. راتاں دے وچوں جمعے دی رات نو قیام کرن واسطے جمعے نو مخصوص کرنا یا روزہ رکھن واسطے جمعے نو مخصوص کرنا. اللہ اللہ بھاویں جمعے دی عظمت بڑی ہے سارے دناں دا سردار رب نے جمعے نو بنا دیتا ہے لیکن مخصوص کرنا جگاں دے پیر فرماندے نے اللہ اکبر جڑا بندیاں دے کوئی حرج نہیں ہے بھی تے نیکی ہے نا. یہ حرج سانو لے کے بہ گئی بول دے نہیں پیا کام کر لئیے کی حرج ہے ایویں کر. ایک منو آندا جی اے کھانے تے کولی پڑھنے آ تے ایدے وچ کی حرج ہے قرآن ہی پڑھیا جاندا. تے میں کہا مغرب دیاں کنے فرض نے 3 میں 4 پڑھ لیں کی حرج ہے نیکی نہیں. وہ بولو تے صحیح کی ہو گیا جو فرض چوں 3 نے تے میں کہا تو 4 پڑھ لے. آندا نہیں جی نہیں یہ جائز نہیں. تو میں کہا صبح دے 2 فرض نے 3 پڑھ. آندا 2 تو 3 نہیں ہو سکتے 3 تو 4 نہیں ہو سکتے 4 تو 5 نہیں ہو سکتے. تو میں کہا آمینہ دے لال نے فرمایا کہ بسم اللہ پڑھ کے کھانا شروع کرو. ایتھے بھی جے 3 دے 4 2 دے 3 4 دے 5 نہیں ہو سکتے مولوی جی تے پھر بسم اللہ ہی پڑھنی پائے گی. ایتھے بھی کل پڑھن دی لوڑ کوئی نہیں. ایک مثال اور دیتی میں کیا تو جانا ہے آندہ جی جانا میں کی پڑھنا سبحان ربی العظیم میں نہیں تو پڑھیا کر قل ہو واللہ آندہ نہیں جی نہیں پوچھے قل ہو اللہ پڑھا. میں کہا سیدے جانا سبحان ربی اللہ اسے پڑھ لیا کر قل اعوذ برب الفلق. آندہ نہیں جائز. میں کیا سجدے دے اندر سبحان ربی العظیم پڑھنا ہے اوتھے کل پڑھنا جائز نہیں. مولوی ایتھے بھی نبی پاک نے فرمایا بسم اللہ پڑھ کے کھانا شروع کرو ایتھے بھی کل پڑھنا جائز نہیں. اور دین ہوئیے جڑا آمینہ دے لال دی زبان نبوت چو نکلیا جڑا دین میرے نبی دے سینے تے لے کے جبریل آیا وہ دین نہیں وہ ندین ہے. وہ بولو او ندین ہے جدی بات پیغمبر تو ثابت نہیں جدی دلیل آمینہ دے لال کو ملتی نہیں. میں کیویں دین مننا اج کنکاں اج کل ہوئیاں نے پنڈا تھاواں دے اندر ساڈے کسان بھائی وچ بڑے ہوندے نے داتریاں لے کے کوئی باتھو پیا وڈدا ہے کوئی پگاٹ پیا کڈدا ہے. کیوں جی اے ساڈی فصل چ دین ندین ہے. اے ندین اس واسطے وڈنے آ کتے فصل تباہ نہ کر دے. عرشاں تو آواز آوندی ہے تینوں اپنی فصل چ ندین نہیں کھاندا تے مینوں نبی دے دین دے اندر بھی ندین وارا نہیں کھاندا. ساڈا نہیں دل کردا ہی نیکی لئیے بول دے نہیں ساڈا بھی کھیرا کھان تے دل کردا. یہ نہیں کہ سانوں لنگدیاں نے اللہ دے فضل کھانے ہیں بول دے نہیں ملک صاحب کھانے ہیں کہ نہیں کھیرا سیویاں بھی کھانے ہیں پٹی صاحب سیویاں بھی تے دودھ بھی خالص پینے ہیں. تو ایک مولوی خالص دودھ پی کے خالص دین دسے پھر اس مولوی نو کدے بٹھا کے نا ویلے تھا تے تو انہوں چھتر مارنے چاہیے پھر دودھ خالص پینے تے دین خالص دسنے
آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جمعے دے دن نو مخصوص نہیں کرنا. اگے آئیے حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے کہ نبی علیہ السلام رات نو قیام کر دے. ہر رات، صرف 15ویں رات نہیں، نبی علیہ السلام ہر رات قیام کر دے تے میرے پیغمبر قیام کر دے ہر رات. تے اماں جی فرماندیاں نے سونیا تھانوں تے اللہ نے گناہاں تو پاک کر چھڈیا ہے، تھانوں اے قیام ایڈا ایڈا لمبا قیام کر دے او پیر سج جاندے نے. تے عرشاں تو آواز آئی یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. میرے محبوبہ تھوڑا قیام کریا کر، ساری ساری رات تیرے پیراں چ ورم ہو جاندے نے. میرے محبوب ساری ساری رات قیام کردے نے. تے اماں جی عائشہ فرماندیاں نے سونیا تسی تے گناہاں تو پاک ہو، گناہاں تو منزہ ہو، گناہاں تو بالکل صاف ہو، تے ایڈے لمے قیام کرن دی کی ضرورت ہے. تے آقا فرماندے نے میری عائشہ افلا اکونو عبدا شکورا، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا؟ کوئی رات بھی ایسی نہیں جس دن نبی علیہ السلام قیام نہیں کر دے. حضرت مغیرہ قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا اینا لمحہ قیام کر دے کہ نبی دے پیراں چ ورم ہو جاندے. تے اسی تے نماز بھی مگروں ہی لانے بول دے نہیں، نفلی تے سانو نصیب ہی نہیں ہوندی. نفلی تے رات دا اٹھنا تے سونا یہ بڑا بڑا عمل ہے. آئیے جگہ دے پیر اینا لمحہ کیا مغیرہ نے سونیا اللہ نے تو تواڈے سارے دے سارے گناہ جڑے نے معاف بل تواڈے کو گناہ ہویا ہی نہیں، تواڈے کو غلطی ہوئی نہیں، تسی تے گناہاں تو مبرّاؤ منزّاؤ مطہرو اطہرو. تے پھر تسی عبادت کیوں اتنی لمبی کر دے ہو؟ ایتھے بھی آقا فرماندے نے مغیرہ افلا اکون عبدا شکورا، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا؟ آئیے ذرا اگے چلنا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی پیاری بیوی تیری میری امی جان حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے جگاں دے پیر شبان دے اندر بڑی کثرت نہ روزے رکھ دے. پہلے 15 دن نبی علیہ السلام روزے رکھ دے. اماں جی فرماندیاں نے رمضان تو علاوہ اور کسے مہینے دے اندر لگاتار انہیں روزے رکھ لیا میں کسے مہینے چاکا نو نہیں ویکھیا جنہیں شبان چ رکھ دے تے رکھ دے سر 15 تک. 15 تو بعد نہیں، 15 تک. اگر کہ مولوی نو اینا جو پیار ہے شبان نہ تو 15 روزے تے رکھے. بول دے نہیں جڑا عمل نبی پاک نے کیتا کرو، ائی کدوں روک دے؟ نبی دی سنت دے مطابق نیکی کر، تیری جُتی دی خاک نو میں اپنی اکھاں دا سرما بناواں. اگر جس نیکی دے نبی دی مور نہیں تو جن مرضی اونچے عمل لایا، اہل حدیث انہوں قبول نہیں کرتی. اہل حدیث دا منہج رب دا قرآن ہے اور پیغمبر دا سچا فرمان. اور جیڑی حدیث میرے پیغمبر علیہ السلام تک پہنچ دی ہے صبح دا سورج بعد چڑھے گا یہ حدیث ہو دیتے عمل پہلے کرے گا. لیکن جدا عمل جدی سند آقا تک نہیں پہنچ دی جنہ مرضی اونچا عمل ہے میں تے عمل کرنے واسطے تیار نہیں. آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام سب تو محبوب مہینہ رمضان تو علاوہ شبان دا سی. شبان کیوں آیا؟ پیچھے نا 4 مہینے جنہیں نے حرمت والے جنہ دے وچ ایک رجب بھی ذی القعدہ ذی الحج تے محرم تے اگے جا کے رجب.
انہاں حرمت والے مہینے عرب دے لوگ قتل و غارت، لڑائی، ڈکیتی، شراب، جوا، بدکاری سارا کچھ چھڑ دیندے سن. تے جدوں انہاں آوندا سی نا رجب تو بعد